یا اللہ شاءاللہ کسے ماں دی آستے لوٹ نہ پہ جاوے تو ساں ہائے کیتی ہے کئی بندیاں سینے تے ماتم کیتا ہے اگلی دعا جڑی منگنی ہے ہر مومن دی ہائے نکلنی چاہے دیئے یا اللہ شاءاللہ کسے ماں دا یتیم پتر قتل نہ ہو جاوے بھلا و یار ماں حسین دی راضیوں نے عزادارو کربلا دے میدانچ ماما دا کیا حوصلہ شیعہ سنی بھائی 28 رجب دی دیگر جدہ بادشاہ حسین کافلہ ٹورے تے اجے کوئی بھی توجہ نہیں آتے حسین میرے لے پاس رکھے اجے کوئی بھی مستور کوئی بھی محمل تے سوار نہیں ہوئے یا میڈی سین اپنے 13 سالان دے قاسم نو چاہ کے سب تو پہلے محمل چاہ کے بہے گئے جملہ میں آنکھنے ماتم تو ساں کرنا شیعہ سنی بھائیو تے حضرت ابو الفضل العباس فرمایا بھر جائیے ماں اجے تے کوئی بھی محمل چاہ کے سوار نہیں ہوئے بی رو کے آدھئے عباس تو جان دیں حسین امیر اسی مدینے دے غریباں متا سانو غریب سمجھ کے حسین سفرات نال نہ لے کے جاوے مرحبا ماں حسین دی راضیوں نے قیامت دا منظر اوکھا ویلا اور اتنا لاڈ اتنا پیار میری شہزادی کیتا ہے جناب قاسم نال کہ بچپن تو لے کے 13 سالان دی جوانی تک صاحب کتاب روایت کریں دن ایک نوالا میڈی سین اپنے ہتھا نال جناب قاسم نو کھلیں دے رہے مر جاواں جملہ میں نہ پڑھا کربلا دے میدان جناب قاسم ماں دے خیمے جو باہر آئیں زیادہ نزدیک تو دادارو اتھائیں پہلا وینڈ تو اڈھے حوالے کر ماں دے خیمے جو باہر آئیں تے اممہ آواز جتی ہے جا کے ماں دے خیمے جو ماں دے کول بہے گئے قاسم تے میڈی سینٹ رو کے فرمایا قاسم لال قاسم آج دی رات نا حسین دی زندگی دی آخری رات ہے قاسم ہر ماں اپنے پتر نو اپنے کول بہا کے وصیتاں کریں دی پئیے کہ ساڑی مرض یہ جو ہر کہیں تو پہلے بھرا حسین تے قربان تساں ہونے قاسم لال میری بھی مرض یہ آخر میں ماں ہاں میرا بھی دل لے جو تو سب تو پہلے حسین تے قربان ہو عزادارو جناب قاسم بڑا ہی روئے حضرت قاسم تے ماں لے پاس لے کے ادنا اممہ میں تا پریشان ہاں کہ ماں تو موت دی اجازت کی میں منگا اممہ تو سانتے میری مشکل حل کر چھوڑیے اممہ میں چاچے تو موت دی اجازت لے کے آیا ہن جی میں خیمے چو نکلے ماں دے تے خیمے دے باہروں جناب علی اکبر اور جناب عباس یہ دو میں آمڑے سامنے کھلو کے جناب عباس آکھے اکبر لال او اکبر بچڑا کل ہر کہیں تو پہلے میں میدان کربلا چویساں ہر کہیں تو پہلے میں حسین تے قربان ہو سا ہر کہیں تو پہلے زین میں چھوڑے سا ہون 70 میں آکے بیکھن لگا کڑا بندہ مجلس جماعتم دنیت آیا ہوئے اس ویلے اکبر جناب عباس دے سامنے ہاتھ بان کے آدھے چاچا تسی میدان نہ جاؤ تسا ہو میرے باب حسین دی کمر دا زور متا تواڈے زین چھوڑن دے نال میرے باب حسین دی کمر جھک دی ہوئے کربلا دے میدان جو میں ویساں عباس آکھیا نہیں اکبر موت دیاں گلہ نہیں کریں دیاں 18 سال حسین تے کو برچیاں کان پالے آئے مرحبا ماں حسین دی راضیوں نے یار جس مقام تے بھی تشریف فرماؤ ہائے انج کرنا جی میں حسین دا یوسف چاندے عزاداروں قیامت دا منظر اوکھا ویلا قاسم سن دا پیا قاسم نکے ہاتھ بان کے آکھے چاچا عباس چاچا علی اکبر ہر کہیں تو پہلے کل کربلا دے میدان میں قاسم ویسا کیونکہ میرے زین چھوڑن دے نال نہ تے کسے دیاں اکھاں دا نور مک دے بھلا ہوئے جندی ہائے نکل گئی ہے نہ ہی کسے دی کمر دا زور ٹوٹ دے عزادارو ایک گل ہر کہیں سنیے مگر جی میں حسین نے سنیے
ہیں قاسم نو چاہ کے ہاں نہ لائے حقل مار کے آدن قاسم تینو کس آکھے جو تیرے ٹور ونجن دے نال حسین دا نقصان کوئی نہیں ہوندا قاسم ہر کہیں دے زین چھوڑن دے نال حسین دا ایک نقصان ہوندا ہے قاسم تیرے لہن دے نال حسین دے دو نقصان ہو سن قاسم نکے نکے ہاتھ بان کے آدھے چاچا کیڑے کیڑے نقصان شبیر دیوار تے متھا مار کے آدھے پہلا نقصان حسن بھیرا دے نشانی موقوے سی دوسرا نشان آزاداروں قیامت دا منظر اچھا وائن کر کے حسین آدھے دوسرا نقصان ہو سیا میری دھی کبرا دے وال کھولوے سینا میری دھی دا داج قیامت دا منظر او کھویلا وین واد گئن جڑے ویلے شہزادے علی اکبر علیہ السلام زین چھوڑی کربلا دے میدان جو ہول مچ گئی جو قاسم زین تو لہ گیا قاسم زین تو لہ گیا مگر شہزادے علی اکبر زین چھوڑی اور ایک گل ہر کے سنی اور خیمے دے اندر ماں بھی مسلح تے سنی تے آسمان علی پاسے ہاتھ ودھا کے میری سین آدھی پہ یا اللہ تیرا لاکھ لاکھ وار شکر ہے جو میرا قاسم چاچے حسین تے قربان ہو گیا جی میں چھوٹے چھوٹے قدم چاہ کے نا نکے نکے قدم چاہ کے ماں دی کانڈ پیچھے آئے تے قاسم آکھے اماں اجے اماں دا نون ختم نہیں ہویا میری سین قاسم آلے پاس دیکھ کے آکھیا اجے جینا ہے بھلا ہوئے یار ماں حسین درادو نے میں تے سمجھیا جو تم بھرا حسین تو قربان ہو گیا کیا حوصلہ نا ماما دازدارو قیامت دا منظر او کھاوے لائے تھائیں پہلا وین تے جناب قاسم ماں دے خیمے ایک کونے تے جا کے بہ گئے ایک کونے تے جا کے بہ گئے تے رومنا شروع کیتا تے آسمان آلے پاسے منہ کر کے آدھے یا اللہ شاءاللہ یتیم کوئی نہ ہوئے عزاداروں میری سین دی چیخ نکل گئی ہے تے قاسم نو مٹیاں تو چاہ کے نا ہاں نہ لائے تے رو کے آدھی قاسم تے نو کس آکھے تے کو کس آکھے جو تو یتیم ہے نکے نکے ہاتھ باندھ کے آدھے اممہ تو آڈے کو لاما تسی بلندے کوئی نہیں چاچا حسین میدان جو ونجن نہیں دیندہ عزاداروں قیامت منظر میری سین رو کے فرمایا آ قاسم میرے نال میں تینو موت دی اجازت لے کے دے ماں عزادارو پتر نو نال رلا کے میری سین اس جاتے آئیے جتھے حسین موئے ہوئے اکبر دی لاش تے او کھاؤ بیٹھا ہوئے تے جی میں بھر جائی نوان دیاں بیکھے حسین تلیاں ٹیک کے اٹھیں تے حقل مار کے ادن بھر جائی ماں تسی کربلا دے میدان جو کیوں آئے ہو اگر کوئی کام ہے تے میں کو خیمے بلا لیا ہویا او سے لے میری سین جڑی گل کیتی ہے میں ماما دے پردے قربان کر دے ماں اچھا وین کر کے بی بی یادی حسین بھرا غربت دے ویلے غریب لوگ امیران دے کول منگن آوین دے آئے مرحبا ماں حسین دی راضیوں نے قیامت دا منظر عزادارو ایک تحریر پیش کیتی گئی پرانے کوئی گل نہیں کرنی روز مرہ ذاکرات سن دیو اتھائی پہلا وین کرا ایک تحریر پیش کیتی گئی جس دے اندر بادشاہ حسن فرمایا حسین بھیرا دوران سفر اگر قاسم دی اممہ تو آڈے کولوں کوئی شے منگے اللہ دے ناتے خالی نہ ولاویے میری سین فرمایا قاسم بستے میں موت دی اجازت منگنائیاں عزادارو اوکھا تے بھامے سوکھا اجازت ملی 13 سالان دے قاسم نو چاکے عباس گھوڑے دی زین تے بہائے عزادارو قیامت دا منظر عباس فرمایا قاسم لال جنگ دا ایک جملہ تو آڈے حوالے کرن لگا قاسم لال آج دے ڈین واسطے آج دے ڈی واسطے میں تینو اپنی شاگردی چلے آہا آج میدان چ انج لڑیاں جمیں حسن بھیرا لڑدا ہا عزادارو قیامت دا منظر او کھویلا آگن میدان دے اندر جناب عباس فرمایا قاسم لال گھبراویں نہیں تیرا گھوڑا جس پاسے ویسی میں عباس ٹبیاں تے تیرے نال نال سفر کرسا عزادارو ارزق کمینہ اللہ دی لعنتو ویستے سارے آنکھوں بے شمار عزادارو اس کمینے دے 4 پتر وارو وار جناب قاسم فنار کی تے تھائی پہلا وین
جناب قاسم فنار کیتے ارزق کمینہ پیو جیڑا بے غیرت ہووے او اپنے پترانو مردہ نہیں ویک سکدا جویں چوتھا پتر ارزق دا زمین تھی آئے اس کمینے ایک وزنی گرز چاہیے صحیف کتاب روایت کریں دے ہاں اے او ظالم جڑا 1000 بندے دے نال کلا لڑدائے 9 لاکھ اس نو نپدا رہی ہے کہ اسی کربلا دے میدان تینو عباس وستے بلائے 9 لاکھ نہ لڑ کے نا ایک کمینہ گھوڑے دی زین تے آئے انہوں قاسم عباس حالے پاس ڈٹھے عباس اس جاتے آئے جتھے حسین مٹی تے بیٹھا ہویا غازیات مولا میرے یتیم نہ مرا غازیات مولا قاسم بلا میں میدان وینا غازیات مولا او ظالم قاسم تیرا سالان دا بال ہائے کر کے رونا لیا قیامت دا منظرہ شبیر مٹیاں تے جھڑے آئے حقل مار کے آدن غازیہ میرے نیڑے آج یتیم دی جنگ ویخ جندے مذہب ماتم جائزے توڑے تے میرے تے اوکھی بنے اسی علماء دے سائے تھل ویندے رونا لیا المال تے اوکھی بنے علی دیاں دھیاں دے کول رونا لیا ہر بی بی دے کول جا کے غازیات منگو دعا میرے یتیم دی جنگے ہائے کر کے رونا لیا غازی حقل مار کے آدھے کربلا دے میدان تے دھوڑا اٹھیاں لازباد نظر آئے قاسم زین تے ارزق کمینہ زمین تے جندے مذہب جماعتم جائے دے غازی امام لہائے اس جاتے آئے جتھے قاسم دی ماں مٹیاں تے بیٹھی ہوئیے حقل مار کے آدھے بھر جائی اماں مبارک ہوئے پتر جنگ جیت لئیے اس لے میڈی سین مدینے آلے پاس ڈٹھائے اچھا وین کر کے آدھیے آج حسن ہوندہ ویچا کربل دے پائے مولویندہ اس جنگ دا اے یتیم جو ہے اللہ مان ایک منزل بلند کرے آئے ہائے کر کے رونا لیا قیامت دا منظرہ رونا لیا 40,000 بندہ شہزاد قاسم کربلا ماریا رونا لیا پسر سادات جلدی کرو 40,000 بندہ حملہ کرو اوے جوانا فوجان دیا ویکھے قاسم عباس آل پاس دتھے حقل مار کے آدھے چاچا ہون کیا کرا غازی کانڈ کر کے ٹرے آئے حقل مار کے آدھے قاسم ہون اللہ دے حوالے کوئی تیر مریندا ہے کوئی نیزہ مریندا ہے قاسم زین چھوڑیے اچھا وین کر کے آدھے ہو یتیم نوا یتیم سمجھ میت یتیم متے آوجت کو واسطہ یکبر آئیو اسا گردہ میڈی تحت لہنا کولائی وند شبیر ٹبے تے جھڑے آئے اچھا وین کر کے آدھے اس کوئی نہیں ولنا وسیعہ